بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله رب العالمين. سبحان رب۔ تے علی زادوں نے بتلایا تحفظ کر کے عثماں کا، جو رکھے بغض عثماں سے علی والے نہیں ہوتے۔ جو رکھے بغض عثماں سے علی والے نہیں ہوتے۔ افضل ہے یزید کی اب صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے حضور نذرانہ عقیدت پیش کردے نیں جناب غلام شبیر قادری صاحب۔ کوئی بیٹا مسلم تے مسلم دی جوڑی، وچھڑ کے جھوک فنا کر چھوڑی، گوڑ یار کھڑائی بیٹھا، گوڑ یار کھڑائی بیٹھا، کربل جھوکاں لائی بیٹھا۔ سفراں توں توں نہ گھبراویں، نانے کوں سب حال سناویں، زینب کوں سمجھائی بیٹھا۔ تابش سب کجھ آن کوں آئے، نیزے تے قرآن سنایا، دین دا بھرم بچائی بیٹھا، دین دا بھرم بچائی بیٹھا، کربل جھوکاں لائی بیٹھا۔ اپنے لال کہائی بیٹھا۔ جزاک اللہ، ماشاء اللہ۔ خنجر تلے حسین کو پڑھتی رہی نماز۔ حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں۔ خنجر تلے حسین کو پڑھتی رہی نماز۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ سر داد نہ داد، دست در دست یزید، حقا کہ بینا لا الہ است حسین۔ بلکہ یوں کہہ دیجیے کہ ہے بات کس قدر حسیں، ہے بات کس قدر حسیں، جو کہہ گئے معین الدین، دین کی پناہ حسین ہے، میرا بادشاہ۔ آخری بندے تک بولے گا، میرا بادشاہ، میرا بادشاہ حسین ہے۔ سب نے ہاتھ اٹھا کر کہنا ہے، حسین ہے میرا بادشاہ، میرا بادشاہ، میرا بادشاہ۔ کی حسن حسین دا پچھنا اے، ہر رنگ حسین حسین دا اے، ہر سید اس کائنات اندر دراصل امین حسین دا اے۔ حاکم حق نوں کیوں نہ حق منیے، ساڈے وچ یقین حسین دا اے۔ چھڈ کے پاک حسین نوں دین دسے، تینوں پتہ نہیں دین حسین دا اے۔ میرا بادشاہ، میرا بادشاہ، ہاتھ اٹھا کر، میرا بادشاہ حسین ہے، میرا بادشاہ۔ سلام یا حسین، اسی نعرے میں میں دعوت خطاب دینے لگا ہوں صاحبزادہ پیر سید فصیح الحسن صاحب چشتی صابری، دامت برکاتہم القدسیہ، درگاہ آل امام جعفر صادق، وجواں شریف۔ احباب، آج ذکر حسین ہے تو آقا حسین پر سلام کے نذرانوں میں احباب، میرے پیر و مرشد کے صاحبزادہ پیر سید فصیح الحسن شاہ صاحب کا استقبال کیجیے۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ ہن ہتھ کوئی نہیں پر رکھیا، ہتھ کوئی نہیں۔ پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا۔ کارڈ اکٹھیاں کرو تے فیر آواز نہیں پہنچ سکدی۔ بآواز بلند پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا۔ ہاں، تھلے کر۔ تھلے کر دیو تاکہ سپیکر وچ جاندی فیر آواز نہیں جاندی۔ ہاں، فیر آواز نہیں صاف ہووے گی۔ ہاں، ایہہ چیز تھلے کرو۔ ٹھیک ہو۔ آپ سب احباب بڑے ہی قابل عزت اور فخر لوگ ہو، جیہڑے نبی دی آل دے ذکر وچ شامل ہوئے ہو۔ اور ایہہ بختاں تے مقدراں دی گل ہوندی اے۔ کئی بندے کئی وجوہات توں بہانہ بنا کے نبی دے آل دے ذکر توں بھجدے نیں، تے کئی تہاڈے رنگے دیوانے ہوندے نیں جیہڑے سارے بہانیاں نوں قدماں دے ہیٹھ رکھ کے نبی دی آل دے ذکر وچ آؤندے نیں۔ اللہ اہل سنت نوں انج ہی آباد رکھے۔ اللہ نبی دا ذکر کرن اور سنن والیاں نوں تا قیامت وی انج ہی حشر دے میدان وچ ذکر کرن دی توفیق عطا فرمائے۔ دعا ہے میرا اللہ ساڈے ساریاں دی حاضری نوں قبول فرمائے۔ پڑھو، الصلاۃ والسلام علیک۔ ظاہر ہے پروگرام وڈا ہے، سرگرمیاں چلدیاں رہن گیاں، تہاڈی توجہ میری طرف ہونی چاہیے، توجہ رکھنی ہے۔ اللہ قبول فرمائے۔ الحمد لله. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ آواز بلند پڑھو، الصلاة والسلام۔ پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا۔ میرے پاک رسول ارشاد فرماندے نیں، او لوکو، جدوں میرا ناں آوے، درود پڑھیا کرو۔ گنبد خضرا دے وچ فرشتے لے کے حاضر ہوندے نیں، سوہنیا، فلاں جگہ تے بہہ کے فلاں دے پتر نے سوہنیا تیرے تے درود پڑھیا اے۔ پڑھو، الصلاة والسلام عليك۔ معدوم نہ تھا سایۂ شاہِ ثقلین، اس نور کی جلوہ گاہ تھی ذات حسنین۔ تمثیل نے اس نور کے دو حصے کیے، آدھے سے حسن بنے، آدھے سے حسین۔ اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ اس پناہ دے اندر درود دا ہدیہ، نذرانہ عقیدت و محبت پیش کرنے توں بعد دعا ہے، میرا اللہ تہان تے میں حضور سرکار دی آل نال سچی محبت عطا فرمائے۔ اک بات تے تسی سارے ہی